یہ حسد جے نا ہستی لوگ بیٹھن تے حسد جے کرن انہاں کو اسا سبق سکھاونے باقی بیا کچھ نہیں سکھاونا انشاءاللہ میں کو چاندی ہے انشاءاللہ نے وقت اسا کامیاب ٹھیک ہیں انشاءاللہ اتلے مقام تے السلام علیکم آج دا کوئی بلاگ کہانی آج تو کو دکھاونا لے بے نیوز دیون والے بے نیوز کے دیون والے جتا انہاں پیار محبت اللہ اتا ہستی ناگ بیٹھے رہنا حسد او چھوٹا جہاں پیارا جہاں ایک گاؤں دے لڑکا اڑ دے وہ اپنی محنت کریں دے محنت کر کے اگو تے ویندا پیارا نے اندے ہستی ناگی میں بیٹھے رہنا چھوٹے پیارے جہاں خوبصورت جہاں وہ اگو تے نہیں بنجانے دے سارے بھرا کو وہ تو لڑیا جو نا یوں چمڑے چھلی گئے اللہ دی قسم میں دین کو روٹی کہاں نہیں کھاتی تو منو نہ منو یہ کھل دے کر میں کھلتا کھنا کھلی میں دیکھو بس کہیں دی مجبوری دی وجہ کو کھلتا کھنا ٹھیک ہے نا مگدی گال مکو بیدا ایک بہن تھی جو کہ کیرا جن ترائے مہینے ایسا محنت کی تھی ٹک ٹاک دیں یوٹیوب فیملی دا نام روشن کیتے تھے ساکو اتنے ویوز یوٹیوب دے ویوز نہ ملتے ہیں اتنے فیس بک پیج ویوز نہ ملتے ہیں جتنے ٹک ٹاک سے ویوز ملتے ہیں او ہستی ناگ چھوٹے موٹے پیارے جائیں خوبصورت جائیں اللہ پاک انہوں کو کامیاب کرے انہاں مطلب گال دے ساری ایڈی اڑا پڑا چھوڑیں دے تو وہ ایڈی ڈی کھاواں اوے ہستی اوے حسد یہ تو بندے کو کھا گئی ہیک مطلب ویندا پیرا اتلے مقام دے ودے اے تھیں ودارا اے ڈٹھے نے اے چیک کرو اے چیک کیتے نے اے ہستی لوگاں تے اے حسد ساکو کھا ویسی تے دکان اسا والا بائی پڑے سوں اسا راونا لیڈیز تے نہیں تھی اسا اتلے مقام تے ویسوں اے ہی تے دھمان ودے حسد کرن ودے اسا اتلے مقام تے ویسوں اے پتہ کہانی میں پرانا جرا 1 لاکھ پتہ 30,000 ویوز مطلب گال دے اللہ تے کو لائک تھیا کرے اون تے اپلوڈ کرنا نمی ایڈی بننا کیویں بننا اون تے اپلوڈ کرے سا محبت دیونے اے حسد جے نا ہستی لوگ بیٹھن تے حسد جے کرن انہاں کو اسا سبق سکھاونے باقی بیا کچھ نہیں سکھاونا انشاءاللہ نے وقت وچ تساں میں کو اتلے مقام تے ہیڑلے مقام تے نہ رہے چھوٹے جہاں تھوڑا میرے واسطے میسج بنائیں ٹھیک ہے نا میسج کو لازمی غور نہ سننے ٹھیک ہے نا جتنی سوشل میڈیا پہ کو دے دی پی جتنی مطلب سوشل میڈیا پہ کو چاندی ہے انشاءاللہ نے وقت اسا کامیاب ٹھیک ہیں انشاءاللہ اتلے مقام تے خدا